امام الانبیاء نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بولا میاں محمد بخش رحمت اللہ علیہ فرماتے ہیں سبق دیندے نے کی سبق دیندے نے سبق دیندے نے بی بی دوبارہ دوسری سب سکتی ہے بھائی دوسرا ہو سکتا ہے بہن دوسری ہو سکتی ہے یار دوجا ہو سکتا ہے پتر دوسرا ہو سکتا ہے اکو جی ذات ہے دنیا دے وچ يا بابا دوسری ہو حضور نے اپنی اکھاں وچ آنسو جاری ہو گئے اج ماں آمینہ ہوئی
اج پتر دیاں عزت ویکھ دے اج پتر دیاں قدر ویکھ دے اج ماں امینہ ہوندی ماں اپنے پتر دیاں شاناں ویکھ دے ماں پتر دے استقبال ویکھ دے ماں دی روح وی راضی ہو جاندی ماں دی اکھاں وی راضی ہو جاندیاں حضور علیہ السلام نے رونا شروع کر دیتا صرف حضور نہیں روئے